لیکن مسلمانوں جدا گناہ کرے دو وال آپ ہی تا توجہ کروں جو رزق تا ہوندا کھندو تے ہون کو تا نہ رساں جدا اونٹھلیے جو گناہ نہ کرو اساں تا گناہ دے نیڑے نہ آؤ لیکن جے ویلے ابراہیم علیہ السلام پلو تانی تے فرمائے یا نبی دا علام رہا اللہ سیدہ ہوں ویلے حکمبار مقام نبی دی دعا جو ہے اس کے لیکن علماء فرمیندن جو دو چیزاں نچھاویں ایک دل یہ جسم سارے آزاد اسامے ہیں تے دل دے وچرا خیال ہوئے نیت ہوئے ایوال اوہ جان دل جنہیں کو اللہ سی آلہ نگاہ ابراہیم علیہ السلام جو پرے کروں نٹھے تے آپ پلو تانی تے عمر گئے لیکن پوچھوں جو ابراہیم سیانتے کو کی میں پتہ لگ گیا جو ایک گھر والی دا حق پیا رسے دے یا کہیں مسجد دی عزت پیا لٹے دے بھائی کامل فرمین دے جیرا رب ابراہیم کو علم دیوا سکتے میرے محمد کرو اللہ سے کیری شہ رکا سکتے فرمائنے جنا حضرت ابراہیم سے پلو تانی تے ہوں ویلے پھلت پہ بندہ ول بے کو گناہ میں نٹھے نتے ول پلو تانی تیرے بے جرمے چ نٹھے نتے ول پلو تانی تیرے جنا ترائے بندے گزر گئے ترائے بندے مر گئے اللہ سے فرمائے میرا ابراہیم اتنی کعبہ نہ کرنا او میں کنتا پوچھ چیرے ویلے بندہ گناہ کری دے رب دی توبہ دا انتظار کری دے مکتا مرور کرو پہلے نیر چباہوے توبہ دا لفظ منہ کرو علاوے رو رب کو مڈاوے عرش والا کرم فرما باسے گناہ میٹا باسے اندے خوف چرو بنوانے کو جنتی بڑا باسے اللہ سیاں تو تا وڈا کریمئی توبہ دا انتظار کرے دی اللہ سی فرمائے اونی توبہ دا انتظار کرے دا اگر زندگی وچ توبہ نسی کی تی اچانک موت آ گئی ول نیک اولاد دے دا جد اولاد کرنے کیا کروے دا ول ہونے کو گناہگار پیو فرمائنے جڑا اولاد میں کیا کرے سے ول جڑے ویلے پیو ماں کو یاد کرے سے ہنائے کتے دعا کتے ہاتھ جو آنے سے جڑا انہیں چپ چل میں سے میری رحمت دیتا روح ویلے کھول میں سے اللہ سیاں وڈا کرم ہے پہلے کرتا کی جو بندہ زندگی دا پتہ کرنے توبہ چکا مسلمانوں جائے ویلے بندہ گناہ کرے دے رات دے اندھیرے وچ لک دے اللہ سے فرمے دے وائے بانا کہیں کو پتہ کرنے لگانے تا تیرے جرمے دا تیرے عیبے دا کہیں کو پتہ کرنی اندھارے وچ گناہ کی دی یا بے کو پتہ یا تے کو پتہ پر انہوں فجر دی نماز پڑھ چا نیر وہاں چا لیکا کڑ توبہ دا تے رب کو منا چا گناہی مٹے سا کہیں کو خبر تھی مانی کا لڑے سا لیکن مسلمانوں اسانے جرم اتنی تھی گئے جو ادو حالی تا ٹائم ہے پیا حالی تا سانے ہوتے موت نہیں آ سکتی لیکن مسلمانوں